عظیم شان درس قرآن جس دے اندر میرے ذمے عنوان لگایا گیا ہے معجزہ مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انشاءاللہ الرحمن اس مقدس عنوان میں تواڈی خدمت دے اندر اللہ دے قرآن وچوں اور حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان وچوں پیش کراں گا۔ پہلے ایک عقیدے دی بات نوٹ کر لو، چیزاں دو نے، ایک نو کرامت کیا جاتا ہے اور دوجا معجزہ ہوندا ہے۔ کرامت وچ ہاتھ ولی دا ہوندا ہے اور قدرت عرشاں والے خدا دی ہوندی ہے۔ اور معجزے دے اندر ہاتھ نبی دا ہوندا ہے اور قدرت عرشاں والے خدا دی ہوندی ہے۔ یعنی کہ کرامت دا تعلق ولی نالے اور معجزے دا تعلق نبی نالے۔ او چیز جدی فطرت بولنا نہیں اور بول کے جواب دے میں اے ایک عجیب واقعہ رونما ہوندا ہے۔ پتھر نہیں بول دے، پتھراں دی فطرت بولنا نہیں، پتھر بولن اے پتھراں دی فطرت نہیں ہوئے گی، عرشاں والے خدا دی قدرت ہوئے گی۔ دودھ پیندا بچہ نہیں بولدا، اگر دودھ پیندا بچہ بول پوے اے او دا کمال نہیں، عرشاں والے خدا دی قدرت دا کمال۔ اسی طرح ولی ولایت نال منسلک نے اور نبی معجزات نال منسلک نے۔ آؤ اللہ دا قرآن سن لو اور اپنے پیغمبر علیہ السلام کے معجزات کو نوٹ کر لو۔ اللہ نے میرے مصطفیٰ تے قرآن اتارے ہیں تے کیا کیا ہے؟ آواز آندی ہے هو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا۔ سبحان اللہ، اللہ اللہ۔ وارشاں والیا تیرا قرآن کیا ہے؟ موتیاں دی اسٹیج تے موتیاں دا گلدستہ ہے۔ میرے قائد حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن، اللہ تیرا قرآن کا دے موتیاں دا ایک گلدستہ ہے اور تیرا قرآن اینا مٹھا ہے کہ ایدی ایک آیتی مٹھاس اینی ہے کہ شہد دا ڈرام پریا ہوئے اور دی ساری مٹھاس مل کے ایک آیتی مٹھاس دا مقابلہ نہیں کر سکتی۔ دوبارہ سناوا ذرا، آواز آندی ہے هو والذی ارسل رسولہ
بالہداوت ان الحق تڑپ جا قرآن سن کے والذی ارسل رسولہ بالہداوت ان الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ ترجمہ کیے اللہ نے برکتہ والی ہے او ذات مقدس ہے او ذات مطہر ہے او ذات اللہ کیڑی ذات فرمایا جن نے حق دے کے اپنے نبی نو کل دیتا ہے اللہ کادے واسطے کلے آئی فرمایا یستانی قرآن دیاں بارشاں کر دے فرمایا لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ فرمایا سارے دیگر ادیان اتے پہلا جنہیں بھی دین آئے نے ابراہیم موسیٰ کلیم اللہ جتنے بھی نبی نے سارے نبیاں دیاں نبوتاں تے سارے نبیاں دیاں رسالتاں تے سارے نبیاں دے ادیان تے میرے محبوبہ اپنے دین کو غالب کر دے ہو تے صدقے جاما ہن معجزہ لکھے آجے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مکے میں چلے تے میرے آقا نے اپنی زبان نبوت جو اعلان نبوت سنا دیتا ہے اچھا تو آواز ہوندی ہے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ اللہ نے سونیا جو اساں تواڈے تک اتاریا اینو لوگاں تک پہنچا دے وہ تے میرے پیغمبر علیہ السلام نے اے ہوئی اعلان نبوت جدوں انہاں لوگاں نوں سنایا تے ایک وچوں ہی اٹھدا اپنا میرے نبی دا چاچا ہے اے دا نام کی ہے ابو جال اینڈ کمپنی مشرکاں دا بڑا سردار اے آیا میرے نبی کول تے آن کی آندا اے محمد صلی اللہ علیہ وسلم تو روزانے میں اللہ دا نبیاں اللہ نے میرے تے اپنا کلام نازل کیتا ہے اگر تو واقعی اللہ دا نبی ہے تے مینو دس میری مٹھ وچ کیڑی چیز ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے میرے چاچا جی دسو میں بولا یا جیڑی مٹھ وچ چیز ہے او بولے تے آندا جے تو واقعی اللہ دا نبی ہے تے جیڑی چیز مٹھ وچ او بولنی چاہیے میرے آقا نے جدوں اینی کو گل کیتی تے میرے آقا علیہ السلام اس طرح مخاطب ہوندے نے آقا فرماندے نے جیڑی مٹھ وچ چیز ہے میں اللہ دی قدرت نال بول کے دس من آنا میں کون حدیث پاک اندر موجود ہے میرے آقا نے جدوں اینی کو گل کہی اینے کو کلمات بولے تے اینے اپنے مٹھ وچ اس طرح کنکریاں روڑ پڑے نے اینے چھوٹے چھوٹے ذرات پڑے نے تے اے بول کے آندے نے وَنَشْهَدُ اللَّهَ إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔
تے آندا کی یہ میں نہیں ماندا نک دیا ٹر گیا تے ایک دن دا ٹائم پھر آیا آندا تو اللہ دا نبی ہے تو اللہ دا رسول ہے میں نہیں ماندا میرے آقا فرماندے نے اے میرے چاچا جی ابو جہل عمر بن ہشام دس کیوں نہیں ماندا تے آندا میں تاں مننا گا جے آسمان دا جیڑا چن نے دو ٹکڑے ہو جائے کنے ٹکڑے دو ٹکڑے کنے دو آندا دو ٹوٹے ہو جائے نبی پاک علیہ السلام حدیث پاک اندر موجود ہے ایسا شہادت دی انگلی آسمان دے چنول کر دینے اے چن اللہ دی قدرت نال تو ٹوٹے ہو جاندے ایسا سامنے پہاڑی نظر آندی ہے ایک چن دا ٹکڑا پہاڑی دے اے پاسے ہو جاندے ایک ٹکڑا اے پاسے ہو جاندے تے جی تو اے منظر ویندا اے کافیت ویکھ لیندا ہے تے کی آندا تو تے نعوذ باللہ جادو کرے تو تے اے کوئی عام انسان کام نہیں کر سکتا میرے آقا فرماندے نے اے میرے چاچا جی اے میرا کمال نہیں کیے بولو اللہ دی قدرت دا کمال ہے اے رب دی قدرت میرا کوئی کمال نہیں تے مولانا ترجمانی کردے نے آندے نے میرا نبی انج پھبے نبیاں سارے آندے وچ چن جویں پھبدا اے تارے آندے وچ سبحان اللہ اولی آندے ہو جی گا ہو اور لوگاں دے پیر جنہاں نو جناب وضو کرن دی جاچ نہیں مسواک کرن دی جاچ نہیں لوگ انہاں نو زمین تو چکدے نے آسمان تے پہنچا دیندے نے میرے پیغمبر دا معجزہ ویکھو بابا جی آندے نے میرا نبی انج پھبے نبیاں سارے آندے وچ چن جویں پھبدا اے تاریاں دے وچ اور میرے پیر دی مثال داتے آیا کوئی نہ چن توڑ جو دکھاوے اشاریاں دے وچ تے ابو جہل آکھیں کون آکھیں ابو جہل کہے دس میری مٹھی وچ کی روڑا دیتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ میرا نبی انج پھبے نبیاں سارے آندے وچ چن جویں پھبدا اے تاریاں دے وچ میرے پیر دی مثال داتے آیا کوئی نہ چن توڑ جو دکھاوے اشاریاں دے وچ اجے بھی نہیں سمجھے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کرام نال لے کے کسے سفر تے گئے نے چند صحابی میرے نبی دے نال نے مفسرین نے لکھیا ہے تاریخاں والے لکھیا ہے سیرت نگاراں نے لکھیا ہے مولانا صفی الرحمن مبارک پوری نے لکھیا ہے میرے آقا علیہ السلام اس طرح سفر تو واپس آ رہے ہیں میرے آقا علیہ السلام اجے مکے اندر داخل نہیں ہوئے آبادی دے باہر پاسے کھڑے نے تے میرے آقا علیہ السلام دے کول ایک اس طرح بندہ آندا ہے آ کے آندا من انتا تو کون ہے سارے بولو کی آکھیا تو کون ہے میرے آقا فرماندے نے انا محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم میرا نام محمد ہے اللہ نے مینوں اپنا نبی بنایا ہے اللہ نے مینوں اپنا لاڈلا محبوب بنایا ہے آندا میں نہیں مانتا نبی پاک فرماندے نے کیویں مننے گا آندا آ جڑی ایک اینے نے اس طرح اپنے بازو دے وچ کو لگائی ہے اپنا اس طرح کفن بند کیتا ہے تے آندا اگر اے کو بول کے تیری گواہی دے دے تے میں من لواں گا میرے آقا فرماندے نے اینو ذرا زمین تے چھڈ کی آکھیا بول دے نہیں مطلب چمن نہ جائے کتھے چھڈ زمین تے چھڈ اینو زمین تے چھڈ دے تے میرے آقا علیہ السلام اس کو نل مخاطب ہوندے نے آقا فرماندے نے یا سب من آنا
ایکو اللہ دے حکم نال بول کے دس میں کہونا تے جیڑی قوم ہے نا اپنی زبان حال نال بول دی ہے ویکھیا جے معجزہ میرے نبی دا آندی ہے انت خاتم النبیین اللہ دے آخر سما نبیوں تو انو اس رب نے بھیجے آئے جن نے سمندرہ میں راہ بنائے لے تو انو اس رب نے بھیجے آئے جن نے مینوں پیدا کیتا ہے تو انو اس رب نے کلے آئے جن نے دیگر سارے نبیوں پیدا کر کے زمین تے نبوت و رسالتاں دتیاں تو انو اس رب نے کلے آئے جن نے ندی نالے معجزے کیتے لے تو انو اس رب نے کلے آئے جن نے پہاڑاں نوں بلندیاں عطا کیتیاں لے تو انو اس رب نے کلے آئے جن نے سمندرانو گہرائیاں عطا کیتیاں لے تے اے بندہ جدوں اے ویندا نا تے آندا اشہد اللہ الہ الا اللہ اونچی اونچی اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ فرماندے نے جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا جتھوں لنگدا گیا رنگ جتھوں لنگدا گیا رنگ نعرہ تکبیر نعرہ تکبیر شعر ربانی حضرت مولانا عثمان یزدانی صاحب شعر ربانی حضرت مولانا عثمان یزدانی صاحب آندے نے جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا قدم قدم پہ برکتے نفس نفس پہ رحمتے وہاں وہیں سکر ہوئی جہاں جہاں سے گزر گیا آواز دیئے ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا اجے بھی نہیں سمجھے تے ایک آخری گل سناواں میرے آقا علیہ السلام اس طرح اس سفر تے گئے نے تے میرے آقا سفر تو واپس آ رہے نے رستے دے اندر ایک بندہ ملیا بولو کون ملیا ایک بندہ ملیا ایک کالے دے رنگ دا بدو انسان تے اینے اسرا چھوٹا جیا بچہ اٹھایا ہے اے بچہ اٹھا کے اینے اینو چنگی طرح لکایا ہے تاکہ کوئی انو ویکھ نہ لے تے میرے آقا دے سامنے آندا ہے میرے نبی دے نال حضرت ابوبکر صدیق نے حضرت عمر فاروق نے رضی اللہ تعالی عنہ اے میرے نبی دے نال لے دیگر ایک دو ساتھی میرے نبی دے نال لے صحابی تے اے بندہ آیا آندا من انتا تو کون ہے اور صدقے جاواں میرا نبی اینا حسین ہے پاویں کوئی جاندا تے پاویں کوئی نہیں جاندا ہر کوئی پہچان جاندا ہے ایک کون ہے نبی ہوندا ہی سونا ہے سارے بولو نبی ہوندا ہی سونا اور کو پرلے درجے دی چول قادیانی دے نہیں سی نا جنوں اج تک پولے پہ دے رہے بے شک بے شک تے انشاءاللہ جب تک اسا نبی دے پروانے زندہ رہنا اساں نوں معاف نہیں کرنا میرے نبی علیہ السلام کول آیا آندا منتا تو کون ہے آقا فرماندے نے انا محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم میں اللہ کا رسول آخر الزمان پیغمبر آندا ہے جے میری قوم منو جلد باز کالا نہ کہندی میں تلوار مار کے تیری گردن اڑا دیندا واہ میرا فاروق رضی اللہ تعالی عنہ ایسا میں آنچو تلوار کڑی آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اجازت ہوئے تو آٹا اشارہ ہوئے تو آٹا حکم ہوئے میں انہوں سرا نبی نہ کل بات کرن دی چاچ دس دیواں میں انہوں ذرا پیغمبر صلی اللہ علیہ وسلم نال گفتگو دا طریقہ دس دیواں میں انہوں ذرا پیغمبر اسلام نال کل بات کرن دا سلیقہ سکھا دیواں میرے آقا فرماندے نے اے عمر غصے وچ نہ آ میں انہوں
آپ ہی سمجھا لینا وا میرے آقا فرماندے نے آن والے پوچھن والے سوال کرنے والے دس کیویں منے گا آندا ہے میں جڑا چھوٹا جہا بچہ اٹھا کے آندا اے اگر مول کے تواڈی گواہی دے تے میں من لواں گا تے حدیث پاک اندر موجود ہے میرے آقا فرماندے نے اے دے چہرے تو کپڑا ہٹا یا کیا دے چہرے تو کپڑا ہٹا کپڑا پیچھے کیتا تے میرے آقا فرماندے نے کالا یا غلام من انا اے بچیا اللہ دے حکم نال بول کے دس میں کونا تے اے بچہ اپنی زبان حال کہندا ہے انت رسول رب العالمین جہانہ دا جیڑا رب سارے جہانہ دا رب او دے کلے ہوئے آخر السما رسول پیغمبر رب دے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جی تو ایک دی گل سمجھدے نے اس بچے دی تے اے جیڑا آن والا جلد کالا بال اے جیڑا کال کرن والا بدوے بندا اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھتا ہے مسلمان ہو جاتا ہے ارشاں تو آواز ہوندی ہے او والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا سبحان اللہ ایک کہنے والا کہتا ہے آندا ایک امی نے سب ادیانوں میں لل منسوخ کر ڈالے ایک امی نے نبی پاک نے امی رب نے قرآن نے آکھیا ایک امی نے سب ادیانوں میں لل منسوخ کر ڈالے مگر محمد آن ملت جان ملت اور سایان ملت ہے اور خدا نے دین کامل کر دیا ہے اے امی ان پر الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا قسم اللہ کی وہ رحمت ہی رحمت لے کے آئے ہیں وما ارسلناک الا رحمت للعالمین اللہ مینوں تے تانوں کتاب و سنت عمل پیرا ہو کے اپنی زندگیاں نو رب دے قرآن دے مطابق اور اپنے نبی دے فرمان دے مطابق گزارن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین سیو کر دو